آپ نے فرمایا میں چھوٹا جہا سا، میں ہلے بچہ سا، میں بکریاں دا خیال کر رہا سا، بہت بڑے پرندے سفید رنگ والے آسمان تو آئے، اے اللہ دے فرشتے سن، پرندیاں دی شکل دے اندر رہے سن۔ ایک فرشتہ دوسرے فرشتے نو کہن لگا آ ہوا کیا اے اوہی ہے جدی طرف اسی آئے ہاں؟ او دوسرا فرشتہ جواب دینے لگا جی جی اوہی ہے جدی طرف اسی بھیجے گئے ہاں۔ نبی پاک نے فرمایا ایک فرشتہ آسمان اور زمین دے درمیان کھڑا ہو گیا، ایک فرشتے نے مینوں آ کے زمین تے پکڑیا، پکڑ کے مینوں زمین تے لٹا دیتا، پیار دے نال آرام دے نال زمین تے لٹا کے میری قمیض تے بٹن کھولے نے، کرتے دے بٹن اتارے نے، کرتا اتار کے تے میرا سینہ چاک کرنا شروع کر دیتا۔ آپ نے فرمایا میں ویکھ بھی رہا سا، میرا سینہ چاک کر رہے ہیں، میرے سینے دا آپریشن کر رہے ہیں، لیکن درد کوئی نہیں سی ہو رہی۔ آپ نے فرمایا میری آنکھاں دے سامنے انہیں میرا سینہ چاک کیتا، سینہ چاک کرن تو بعد انہیں میرا دل کڈیا، دل کڈن تو بعد دل دے بھی دو ٹکڑے کیتے، چاک کیتا، چاک کر کے وچوں دو کالے جے نقطے، کالے جے نشان والیاں دو چیزاں کڈیاں، او شیطانی اثرات سانو کٹ کے باہر سٹ دیتے، تے جنت دے وچوں سونے دے برتن دے اندر ایک پانی لے کے آئے ہوئے سن اللہ دے دو فرشتے، او دے نال میرے دل نو غسل دیتا گیا، دل نو غسل دے کے پھر دل نو دل والی جگہ تے رکھیا گیا، پھر میرے سینے نو سیتا گیا۔ مسلم شریف دے اندر روایت موجود ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے نبی پاک دی آخری عمر تک، آپ دے بڑھاپے تک، آپ دے اس سین والا نشان آپ دے سینے دے اندر موجود سی، اسی ویکھے ہویا سی۔ اللہ نے نشانی اس وجہ تو رکھی ہے تاکہ کوئی اے نہ آکھ سکے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جھوٹ بول دے، بچپن دیاں غلط گلاں اللہ پاک نے اپنے نبی نو سچا ثابت کرن لئی اے نشان باقی رکھیا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک بیان کرن دا مقصد اس وجہ تو بار بار میں آپ دی سیرت دے خطبات اور تقریراں اس وجہ تو کر رہے ہیں کیونکہ اساں جتنے بھی مسلمان ساڈا یہ عقیدہ ہے کہ ساڈا اللہ کنے نے بولو سارے ساڈا اللہ ایک ہے۔ اسی جتنے بھی مسلمان ساڈا یہ عقیدہ ہے کہ آسمان تو نازل ہون والی جڑی ساڈی ہدایت اور رہنمائی واسطے کتاب نازل ہوئی ہے، وہ کتاباں بھی کنیاں نے ایک ہے۔ ساڈا یہ بھی عقیدہ اور ایمان ہے کہ ساڈی ہدایت اور رہنمائی واسطے اللہ پاک نے جو رسول بھیجے ہے اور جس رسول دا اساں کلمہ پڑھنے ہیں وہ رسول بھی کتنے نے ایک ہے۔ اللہ بھی ساڈا ایک، کتاب بھی ساڈی ایک، رسول بھی ساڈا ایک، تے آسمان تو جنیاں اللہ پاک نے شریعتاں نازل کیتیاں نے، جس شریعت تے ساڈا ساریاں دا ایمان ہے وہ شریعت بھی بولو سارے شریعت بھی ایک ہے۔ اللہ ساڈا ایک، رسول ساڈا ایک، کتاب ساڈی ایک، شریعت ساڈی ایک، نماز تبدیل ہے، نماز پڑھن دا طریقہ تبدیل ہے، مسلمانہ ہے تبدیل ہے، کوئی رفع الیدین نال پڑھ رہا ہے، کوئی بغیر رفع الیدین تو پڑھ رہا ہے، کوئی اچھی آمین کہہ رہا ہے، کوئی ہولی آمین کہہ رہا ہے، تبدیل ہوئے پہلے نا، فرقے کئی بن چکے ہیں، تبدیلی آ چکی ہے نا۔ حالانکہ اس طرح ہونا نہیں سی چاہیے، جویں ساڈا اللہ ایک ہے، جویں ساڈا رسول ایک ہے، جویں ساڈی کتاب ایک ہے، جویں ساڈی شریعت ایک ہے، اسی طرح ساڈی نماز دا طریقہ بھی ایک ہونا چاہیے۔ ساڈے دیگر جتنے بھی معاملات نے وہ ایک ہی شریعت دے مطابق ہونے چاہیے، اس طرح ہے نا۔
علیحدہ علیحدہ ساڈا فرقہ چلو اس طرح کہہ لینے ساڈا مسلک بھی کی ہونا چاہیے ایک ہونا چاہیے ساڈا فرقہ ایک ہونا چاہیے ساڈی جماعت بھی ایک ہونی چاہیے اتنے میں کوئی سنی وابی دی بات نہیں کر رہا میں صرف اتفاق اور اتحاد دی بات کر رہا یہ ایک کس طرح ہوئے گا یہ اتفاق کس طرح ہوئے گا نماز ایک جیسی کس طرح ہوئے گی یہ سارے فرقے کس طرح ختم ہون گے یہ ساڑیاں لڑائیاں کس طرح ختم ہون گیا یہ ساڑے اے فتوے کہ اس مسیتے نہیں جانا اس مسیتے جانا اس مسیتے ساڑی نہیں ہوندی اس مسیتے ساڑی ہوندی او دے پیچھے ساڑی نہیں ہوندی اے دے پیچھے ساڑی ہوندی ہے او دے پیچھے نہیں پڑھنی اے دے پیچھے پڑھنی ہے یہ کس وقت اے معاملہ ہو سکتا ہے کس وقت اے رحمت آ سکتی ہے کس وقت اے سکون آ سکتا ہے کس وقت اے خوشخبری آ سکتی ہے اے اس وقت خوشخبری آ سکتی ہے جس وقت سانو ساڑے رسول دی سیرت دا پتہ ہوئے گا سیرت میں تو انہوں سمجھائی سی سیرت کنوں کہندے نے زندگی دی ہر حالت اور ہر کیفیت نو کی کہندے نے سیرت جدوں سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نماز والی حالت اور کیفیت دا پتہ ہوئے گا یعنی آپ دی نماز والی سیرت دا پتہ ہوئے گا ساڑی نماز بھی کو ہوئے گی جدوں نکاح والی شادی والی خوشی والی غمی والی کاروبار والی ہر حالت اور کیفیت دا پتہ ہوئے گا ادوں ساڑی ساری زندگی دے معاملات بھی ایک جیسے ہو جان گے جویں ساڑا اللہ ایک کے جویں ساڑا رسول ایک کے جویں ساڑی کتاب ایک کے جویں ساڑی شریعت ایک کے ساڑی زندگی دے معاملات بھی ایک جیسے ہو سکتے ہیں کس وقت جدوں نبی پاک دی سیرت پاک دا سانو پتہ ہوئے گا اس وجہ تو میں آپ دی سیرت پاک تو احباب دے سامنے بیان کر رہے ہیں پچھلے خطبات جمعۃ المبارک دے اندر آپ دی آمد تو پہلے جو انہاں لوگاں دی مذہبی حالت سی کہ انہاں لوگاں دا کی مذہب سی انہاں دا کی عقیدہ سی کچھ تے میں تفصیلاً بیان کر چکا اور کچھ میں بیان کرنا چاہنا لیکن وقت دی نزاکت دے نال آہستہ آہستہ انشاءاللہ بیان ہوندہ رہے گا آج دے خطبہ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تو صحاباب دے سامنے آپ دا حسب نسب آپ دے خاندان دی حالت اور کیفیت بیان کی تھی آپ دے خاندان نو شرف کس طرح ملیا کیوں ملیا اس سب واضح چیزاں بیان کی تیاں او جڑا عام الفیل یعنی ہاتھیاں والا واقعہ نبی علیہ السلام دے والد محترم دا قربانی وچوں بچ جانا اور اس تو علاوہ آب زمزم دا مل جانا یہ تفصیلاً تساں احباب دے سامنے گزارش کر چکا آج میں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین دی شادی اور آپ دی ولادت دے حوالے دے نال اور آپ دے بچپن دے حوالے دے نال چند گزارشات تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھدا ہاں توجہ میری طرف جس وقت جناب عبداللہ قربانی تو بچ گئے نا وہ اونٹاں 100 اونٹ دی قربانی ہوئی اور اس قربانی تو بچ گئے کہ انہوں ذبح نہیں کیتا گیا قوم برادری دے لوگ آ گئے سردار عبدالمطلب کو کہ تساں انج کیتا تے پھر ایک سنت بن جائے گی لوگ پھر اس مقدس جگہ تے اپنیاں اولاداں نو ذبح کرن گے لہٰذا بہتر اے وے کہ تسی اس نو ذبح نہ کرو اونٹ ذبح کر دیو اونٹ ذبح ہو گئے جناب عبداللہ بچ گئے ہون جناب عبداللہ دے پراواں نے سوچیا کہ جناب عبداللہ دی شادی ہونی چاہیے نکاح کر دینا چاہیے اس حوالے دے نال کئی ایک واقعات اور کئی ایک روایات ضعیف اور من گھڑت ایسیاں بنائیاں گئیاں نے کہ میں تو صحاباب دے سامنے بیان کراں میرا ایک تے حوصلہ بھی نہیں پیندا دوسرا انہاں روایات دے اندر آپ دی خاندانی حیثیت مجروح ہوندی ہے آپ جڑے واقعات بیان کیتے جاندے نے جی انج شادی ہوئی مثال دے طور تے ایک میں اشارتاً وہ بھی لفظاً نہیں بلکہ محتاط الفاظ میں بیان کرداں واقعہ بیان کیتا جاندہ ہے جی جناب عبداللہ تے سردار عبدالمطلب جا رہے سن بیت اللہ دے کول ایک عورت بیٹھی ہوئی سی خوبصورت عورت سی انہیں کہا عبداللہ تم میرے نال آ کے بدکاری کر سردار عبدالمطلب نے ہمیں اس طرح دے واقعات انہاں دا حقیقت دے نال کسے قسم دا کوئی تعلق نہیں صرف اتنی ایک بات بیان ہوئی ہے کہ سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ
علیہ وآلہ وسلم دے والد محترم جناب عبداللہ دی شادی آمنہ بنت وہب دے نال ہوئی جو کہ نبی علیہ السلام دے نال 5ویں 6ویں پشت کلاب تے جا کے شجرہ نسب مل دے شادی ہوئی جو ہی شادی ہوئی نا جناب عبداللہ دی روایات دے اندر مل دے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا محترم نے اپنے بیٹے عبداللہ نو تجارتی سلسلے دے اندر شام ملک شام روانہ کیتا ایک روایت دے اندر اے مل دے کہ ملک شام نہیں بلکہ تجارتی سلسلے دے اندر مدینہ پاک یعنی اس وقت جڑا یسرب سی یسرب دے اندر روانہ کیتا جا کھجوران لے کے آ جناب عبداللہ چند مہینے سیدہ آمنہ دے نال جناب آمنہ دے نال گزارے نے چند مہینے گزارن تو بعد جناب عبداللہ روانہ ہوئے مکہ تو ملک شام دی طرف یا مدینہ یسرب دی طرف ملک شام تو واپسی یا یسرب دے اندر گئے ہوئے سن واپسی دے دوران جناب عبداللہ دی طبیعت خراب ہوئی ہے یسرب دے اندر یعنی مدینہ پاک دے اندر نبی پاک دے والد محترم جناب عبداللہ دی وفات ہوئی ہے بیمار ہوئے نے بیماری دے اندر وفات ہوئی ہے جو ہی وفات ہوئی ہے انہوں دفن کر دیتا گیا اسے ایک نابغہ نامی بندہ ہے دے گھر دے اندر دفن کیتا گیا جو ہی جناب عبداللہ نو اس گھر دے اندر دفنایا گیا ہے چند دنہ دے بار سردار عبدالمطلب دے کول مکہ پاک دے اندر خبر پہنچی ہے اے سردار عبدالمطلب توڑا بیٹا عبداللہ وفات پا گیا ہے توڑا بیٹا عبداللہ فوت ہو گیا ہے سردار عبدالمطلب تے غم چھا گئے نے او بیٹا جدے واسطے 100 اونٹ قربان کیتا سی او بیٹا جدے نال محبت سارے بیٹیاں نالوں زیادہ سی او بیٹا جدے نال پیار سارے نالوں زیادہ سی او پتر جڑا سارے نالوں چنگا زیادہ لگ رہا سی جڑا سارے نالوں اخلاقی حوالے نال بہتر سی او بیٹا فوت ہو گیا ہے خیر علاقے دے اندر بیٹے دا منہ ویکھنا بھی نصیب نہیں ہویا بیٹے دی میت دا دیدار کرنا بھی نصیب نہیں ہویا بیٹے نو اپنے ہتھاں دے نال غسل دینا بھی نصیب نہیں ہویا بیٹے نو اپنے ہتھاں دے نال کفن دینا بھی نصیب نہیں ہویا بیٹے نو اپنے ہتھاں دے نال دفنانا بھی نصیب نہیں ہویا سردار عبدالمطلب تے غم چھا گئے نے پریشان ہو گئے نے رنجیدہ ہو گئے نے حتیٰ کہ وقت گزردا رہا عام الفیل والے سال سیدہ آمنہ اس وقت حمل دے اندر سن نبی پاک دی والدہ جناب آمنہ اس وقت حمل دے اندر سن چند مہینے گزرے مہینے آندے گزران دے بعد جناب آمنہ دے گھر عبداللہ دے گھر اللہ دے پاک پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت پاک ہوئی ہے بیٹا پیدا ہو گیا ہے خوشخبریاں آ گئیاں نے آپ دی آمدیاں خوشخبریاں آپ تو پہلے نبی بھی سنا دے رہے آپ دی آمدیاں خوشخبریاں آپ تو پہلے والی کتاباں دے اندر بھی آندیاں رہیاں تے آپ دی آمد دے اشارے جناب آمنہ نو بھی آ چکے سان کس طرح آ چکے سان ایک روایت دے اندر مل دے جناب آمنہ نو ایک رات خواب آیا ہے انہاں دے پیٹ دے وچوں انہاں دے جسم دے وچوں ایک روشنی نکلی ہے ایک نور نکلے ہے اس روشنی نے صرف ایک کمرہ روشن نہیں کیتا اس روشنی نے صرف ایک گھر روشن نہیں کیتا اس روشنی نے صرف ایک محلہ یا بستی یا شہر روشن نہیں کیتا اس روشنی نے کئی 100 میل دور ملک شام تک روشنیاں پھیلا دیتیاں نے چار چفیرے روشنیاں پھیل گئیاں نے جناب آمنہ نو نبی پاک صلی اللہ
علیہ وآلہ وسلم دی آمد دی خوشخبری پہلے ہی سنائی جا چکی سی، اور اس تو پہلے دشمناں دیاں زباناں دے وچوں وی، کفار دیاں زباناں دے وچوں وی، مشرکین دیاں زباناں دے وچوں وی، یہودیاں دیاں زباناں دے وچوں وی، عیسائیاں دیاں زباناں دے وچوں وی آپ دی آمد دیاں خوشخبریاں تے اثرات ظاہر ہو چکے سن۔ اس حوالے دے نال وقت نہیں کہ لمبی تفصیل عرض کراں۔ نبی پاک دی سیرت ایسی سیرت ہے، کوئی کتاب اٹھاؤ، کوئی ورقہ اٹھاؤ، کوئی باب اٹھاؤ، انج کھل جاندیاں نے ذہن دیاں لینا، انج کھل جاندے انسان دا دماغ۔ نبی پاک دی سیرت اتنی وسیع ہے، جس طرف چلے جاؤ رونقاں لگ جاندیاں نے آپ دی سیرت دیاں۔ میری طرف توجہ کرنا، میں ایک واقعہ تساں آپ دے سامنے آپ دی آمد دے اشارے دے حوالے نال پیش کرنا چاہنا۔ حضرت زید بن عمر بن نفیل اے بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو پہلے بھی اللہ دی توحید تے پختہ سی، رب دی پوجا کرن والا سی، بتاں تو نفرت کردہ ہوندا سی، شرک تو نفرت کردہ ہوندا سی، اللہ دے دین ابراہیمی دی پوجا کردہ سی، دین ابراہیمی دی اتباع کردہ سی۔ اینو حق دی بڑی تلاش سی، حق دی تلاش دے اندر انہیں بڑے بڑے سفر کیتے، حق دی تلاش دے اندر دور دراز دے علاقیاں گیا، حتیٰ کہ سفر کردہ کردہ کئی 100 میل دا سفر کر کے ملک شام پہنچیا۔ انہاں لوگانوں کہن لگا مینوں دین حق دی تلاش ہے، ایدی یہودیاں دے نال ملاقات ہوئی ہے، عیسائیاں دے نال ملاقات ہوئی ہے۔ ملک شام دے یہودی نو کہن لگے اے زید بن عمر بن نفیل، جے تو حق دی تلاش دے اندر ہیں، پھر اساں اپنیاں کتاباں دے اندر ایک آن والے دیاں نشانیاں پڑھ چکے ہوں، ایک نبی آن والا ہے، ایک اللہ دا رسول آن والا ہے، جڑا اللہ دا سچا دین لے کے آئے گا، یا تے او پیدا ہو چکے یا پیدا ہون والا ہے ساڑیاں کتاباں دے مطابق، جا اس نو تلاش کرتے ہو دی اتباع کر۔ زید بن عمر بن طفیل مکے دے اندر عرب دے اندر آ گیا، نبی پاک دا انہیں زمانہ تے پایا ہے لیکن زمانہ نبوت نہیں پایا، انہیں آپ نو ویکھیا تے ہے لیکن حالے تک آپ نے اعلان نبوت نہیں سی فرمایا۔ اے بندہ فوت ہو گیا، نبی پاک نے فرمایا او مکے والے او میرے صحابہ کرام دی جماعت، اے جڑا زید بن عمر بن نفیل میرے اعلان نبوت تو پہلے فوت ہو گئے، جڑا اللہ دا نیک بندہ رہندا ہوندا سی، او دا جنت دے اندر محل میں خود ویکھ کے آیا ہوں، اللہ پاک نے او دا جنت دے اندر محل بنایا ہوا ہے۔ آخر او دی وجہ کی سی، اللہ نے جنت وچ محل کیوں بنایا ہوا ہے؟ اس وجہ تو کیونکہ ادا ایک عمل اللہ پاک نو بڑا پیارا لگدا سی۔ جدوں مشرکین مکہ آب زمزم والی جگہ تے بیت اللہ دے سامنے آ کے بکریاں لے آ کے اونٹ لے آ کے بتاں دے نام دے اوتے ذبح کردے ہوندے سن، اس وقت اس زید بن عمر بن نفیل بیت اللہ دی ٹیک لگا کے بیٹھا ہوندا سی، مشرکین مکہ نو کہندا ہوندا سی او مکے والے او جڑے جانور ذبح کر رہے ہو، جڑیاں بکریاں ذبح کر رہے ہو، جڑے اونٹ ذبح کر رہے ہو، انہاں جانوراں نو پیدا کرن والا اللہ ہے، انہاں اونٹاں نو پیدا کرن والا اللہ ہے، تے جڑی آسمان تو بارش آندی ہے اس بارش دے نال سبزہ اگ پیندا ہے، گھاس اگ پیندی ہے، انہاں جانوراں دا چارہ تیار کرن والا، انہاں جانوراں دی خوراک پیدا کرن والا بھی اللہ ہے، تے تہانوں پیدا کرن والا بھی اللہ ہے۔ پھر انہاں جانوراں نو اللہ دی راہ تے ذبح کریا کرو، انہاں بتاں دے نام تے ذبح نہ کریا کرو۔ اللہ پاک نو اس بندے دا عمل اتنا پیارا لگا، اللہ پاک نے اس عمل دی وجہ تو اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیتا۔ آپ دی آمد تو پہلے جڑے لوگ سن وہ بھی اس چیز نو سمجھتے سن وہی غیر اللہ دے نا دی چیز ذبح نہیں کرنی،
اسی بھی یہ ہوئی دعوت دینے ہاں بھی دربار تے جا کے اللہ دے نام دی چیز ونڈو، اوتھے جا کے بکریاں ذبح کرنا، اوتھے جا کے کالے جی لے لے ذبح کرو۔ ایک میرا ایک دوست ہے مینوں کہندا جی او کوئی جادو دا کوئی اس طرح دا معاملہ سی، او کہندا جی مینوں حضرت صاحب نے دسیا بھئی او کالے جڑے بکرے نے نا او سانو دیں گا، اسی انہاں نوں ذبح کر کے دربار تے سٹاواں دے، قبرستان وچ سٹاواں دے، او خلائی مخلوقاں نے نا جڑیاں جادوئی مخلوقاں او کھان گیاں پھر او چھڑ جان گیاں، او تیرے کولوں گوشت چاندیاں نے، لہٰذا بکرے شکرے سانو دے تے اساں او ذبح شبہ کرنے نے تے پھر تیرے تو جادو ختم ہو جائے گا۔ اوے میرے عزیزو، میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگو، بکرے درباراں تے یا دیگر اولیاء کرام دے نام تے دین دی بجائے اللہ دے نام تے صدقہ دے کے نا تے کدی آ کے ملا دے گھر دے اندر لمبے لمبے سجدے کر کے ویکھ، راتی اللہ پاک نو بلا کے ویکھ، رات دے وقت اللہ پاک نو پکار کے ویکھ، ساریاں ٹینشناں دور ہون گیاں، ساریاں مشکلات تے پریشانیاں دور ہون گیاں۔ دور نہیں لے کے جانا چاہتا بات، یہ ساری بات بیان کرنے دا مقصد ایسی، یعنی آپ دی آمد تو پہلے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش تو پہلے بھی اس وقت دے لوگاں دے سامنے اثرات ظاہر ہو چکے سن کہ اس وقت انہاں دنوں دے اندر کوئی ایک نبی پیدا ہونے والا ہے، کوئی اللہ دا ایک رسول پیدا ہونے والا ہے جڑا پوری دنیا نو روشن کر دے گا، جس دی دعوت دی روشنی پوری دنیا دے اندر پھیلے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دادا جناب عبد المطلب سردار عبد المطلب نو خبر ملی ہے، اے سردار عبد المطلب تواڈے بیٹے مرحوم بیٹے عبداللہ دے گھر دے اندر ایک بیٹا پیدا ہویا ہے، او دا نام رکھنے، او دا نام تجویز کرنے۔ سردار عبد المطلب دوڑ کے آیا، آ کے ویکھیاں تے انہاں دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رکھ دیتا، تے آپ دی والدہ جناب آمنہ نے آپ دا نام احمد رکھیا۔ نبی پاک دے دو ذاتی نام نے، ایک نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک نام احمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دیگر کئی صفاتی نام نے آپ دے، کئی صفاتی، کئی لوگاں 99 لکھے نے، 99 ایویں ہی لکھے نے، 99 حدیث تو نہیں ثابت، او اللہ دے نام 99 نے نا حدیث سے چاہے آپ نے فرمایا جڑا بندہ اللہ پاک دے 99 نام یاد کرے گا اللہ انہوں جنت دے گا۔ او اللہ دے جو 99 نام نے نا، کئیاں لوگاں نے وہ اللہ نال ملان واسطے نبی پاک دے 99 نام بناتے ہیں، حدیث تو نہیں ثابت۔ آپ دا نام اصلی جو محمد ہے صلی اللہ علیہ وآلہ وسلم او دادے نے رکھیا، جو کہ قرآن کریم دے اندر بھی ذکر ہویا ہے، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، جو قرآن کریم دے اندر ہی ذکر ہویا ہے، ما کان محمد ابا احد من رجالکم، 4 مرتبہ اللہ پاک نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام قرآن پاک دے اندر ذکر فرمایا۔ کسی جگہ تے بھی اللہ پاک نے یا محمد کہہ کے نہیں پکاریا، یا عیسیٰ آکھیا ہے، یا موسیٰ آکھیا ہے اللہ رب العالمین نے، لیکن کسے یا آدم اللہ پاک نے آکھیا ہے، یا نوح اللہ پاک نے آکھیا ہے، کسے جگہ تے بھی یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں آکھیا۔ اللہ پاک نے کدی بھی ذاتی نام لے کے اپنے پیغمبر نو نہیں پکاریا۔ یہ پیار ہے، جدے نال پیار بہتا ہوئے نا اودیاں صفتاں بھی بہتیاں ہوندیاں نے، او دے پیار بھرے نا کئی رکھے ہوندے نے۔ اللہ پاک نو پیار ہے، اور جڑا آپ دا احمد نام ہے نا، احمد، یہ پہلیاں کتاباں دے اندر ذکر ہے۔ میں انشاءاللہ کسے دن تفصیلاً نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور نام احمد تے جمعہ پڑھاواں گا۔ آپ دا پہلیاں کتاباں دے اندر کس کس طرح ذکر آیا ہے، آپ دا ہندوؤں دیاں کتاباں کس طرح ذکر آیا ہے، آپ دا عیسائیاں دیاں کتاباں کس طرح ذکر آیا ہے، آپ دا یہودیاں دیاں کتاباں کس طرح ذکر ہے۔ انشاءاللہ اے دعوت تانوں اس سٹیج تو ملے گی، صرف نعتاں پڑھنا آپ دی شان نہیں، آپ دی آمد دے تذکرے تو لے کے آپ دی وفات دے آخری لمحے تک ایک ایک چیز دا نام، آپ دی تعریف اور آپ دی محبت ہے، وہ جدوں بھی ملے گی اس سٹیج تو ملے گی انشاءاللہ تعالی۔
انشاءاللہ صرف نعتاں پڑھ کے واہ واہ کرنا ویل وصول کرنا اے تعریف محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں. تسی جان دے ہو میں تساں احباب دے سامنے پچھلے 4 خطبے جمعہ تو ایک جمعہ بیان کیتا ہے کہ آپ دی شان کفار دی زبان تساں کئی احباب نے سنے ہیں. انشاءاللہ مزید بھی سن دو رہو گے. آپ دی شان ہندوان دی زبان, آپ دی شان یہودیاں دی زبان, آپ دی شان عیسائیاں دی زبان, آپ دی شان مشرکین دی زبان. انشاءاللہ یہ بیان کردے رہاں گے. اس سٹیج تو تانوں نکھری تے نتری ہوئی بات انشاءاللہ ملے گی. میں جڑی بات بیان کر رہا سا آپ دا نام محمد اللہ پاک نے قرآن کریم میں ذکر فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دا نام احمد پہلیاں کتابیں ذکر ہویا ہے جس طرح کہ یاتی من بعدی نسوہ احمد کہ حضرت عیسیٰ کہہ رہے ہیں میرے تو بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا. آپ دا نام احمد آپ دی والدہ نے رکھیا, آپ دا نام محمد آپ دے دادا محترم نے رکھیا. اے محمد دادے نے کیوں رکھیا سی نام؟ دادا ایک کچھ روایات دے اندر ملتا ہے کہ دادا ملک شام دے اندر تجارتی سلسلے گیا. دادا آخر سردار سی, سونا سی, روب سی, دبدبا سی. لوگاں آکھیا کہ اے او محمد آ گیا. یہودی عیسائی کہنے لگے او محمد آ گیا, ایڈا سونا جوان روب دبدبے والا پیسے والا. پوچھا گیا اے دا نام تے عبد المطلب ہے. یہودی کہنے لگے پھر اے دی نسل چوں ایک بیٹا پیدا ہوئے گا جس دا نام محمد ہوئے گا جدا تذکرہ ساڑیاں کتاباں موجود ہے. اس وجہ تو دادے نے آ کے نام محمد رکھیا سی. اے جڑے نا آوازاں آئیاں سن تے انج ہویا سی اے کسے میری کوشش ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حق بات کرنا سکھایا ہے, تحقیق اور سچی بات کرنا سکھایا ہے. میں تواڈے تک انشاءاللہ سچی بات پہنچاواں اے میری کوشش ہوندی ہے. محمد اس وجہ تو نام رکھیا سی کیونکہ ملک شام میں تذکرے ہوئے سن. دادے نو ذہن ایسی بات, دادا جوں ہی آیا بچہ پیدا ہویا او دا نام محمد رکھیا گیا. ہون آ گئی ہے آپ دی ولادت اور آپ دی پیدائش دی تاریخ کی سی. کسے بھی صحیح سند دے اندر آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ دا نہ سال ذکر ہے, نہ مہینہ ذکر ہے, اور نہ ہی کوئی تاریخ ذکر ہے. صحیح سند دے مطابق آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاریخ پیدائش دا دن وار ذکر ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو ایک آپ دے صحابی نے سوال کیتا اللہ دے پیغمبر تسی سوموار اور جمعرات دا روزہ کیوں رکھ دیو؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یوم ولدتو, اس وجہ تو میں سوموار دا روزہ رکھدا کیونکہ سوموار والے دن میں پیدا ہویا. یعنی آپ کس دن پیدا ہوئے نے؟ سوموار والے دن. کس تاریخ نو پیدا ہوئے نے, کس مہینے چ پیدا ہوئے نے, اے اہل علم دے اقوال ضرور نے لیکن صحیح سند یا کسی حدیث یا قرآن پاک دی آیت تو یہ بات ثابت نہیں ہے. کچھ اہل علم دی رائے میں تساں احباب دے سامنے ذکر کر دیں. زیادہ تر اہل علم اے بات لکھ دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ربیع الاول دے مہینے چ پیدا ہوئے, 571 عیسوی دے اندر پیدا ہوئے. ادوں ہجری تے شروع نہیں سی ہوئی کیونکہ ہجری تے آپ دی ہجرت تو بعد شروع ہوئی. 571 عیسوی دے اندر اپریل دے مہینے دے اندر 5 تاریخ یا 20 تاریخ نو آپ پیدا ہوئے. اے اہل علم دا اس بات تے اتفاق. اس بات تے بھی اتفاق ہے آپ عام الفیل یعنی جس سال بیت اللہ دے ہوتے حملہ کرن گیا سی او ابرہا یمنی بندہ بادشاہ بیت اللہ پچھلے جمعے وضاحت نال میں دسے حملہ کرن گیا سی نا, اس سال چند مہینے بعد اسے سال دے دوران چند مہینے بعد آپ دی پیدائش ہوئی ربیع الاول دے مہینے. اس تو علاوہ تاریخ کی سی کچھ اہل علم نے لکھا ہے کہ آپ 12 ربیع الاول نو پیدا ہوئے, کچھ اہل علم نے لکھا ہے کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے, اور امام احمد رضا خان بریلوی رحمہ اللہ نے فتاوی رضویہ دے اندر لکھا ہے آپ 8 ربیع الاول سوموار دے دن پیدا ہوئے. اور پیرانے پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نے لکھا ہے آپ یوم عاشور یعنی 10 محرم والے دن پیدا ہوئے. یعنی اے اہل علم دی اپنی اپنی رائے وے, سانو کسے نو جھوٹا یا غلط آکھن دی ضرورت نہیں اس وجہ تو کیونکہ ساڈے کول صحیح روایت نہیں ہے کہ آپ کدوں پیدا ہوئے. نہ ہی اے مطمع نظر ہے کہ سانو ضروری ہے کہ اسی اس تاریخ نو جانیے. ساڈے واسطے اے ضروری ہے کہ اسی اے جانیے کہ آپ نے زندگی کیویں
کیویں گزاری آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت اور آپ دا طریقہ کار کی سی ایسی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش اور اس دیاں تواریخ دا تذکرہ ہن جڑی بات میں تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو سب تو پہلے دودھ اللہ دے پاک پیغمبر دی والدہ محترمہ جناب آمنہ نے پلایا اور دوسرے نمبر تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو دودھ آپ دے چچا ابو لہب دی لونڈی سویبہ نے پلایا اور تیسرے نمبر تے چاند دن گزرن تو بعد کچھ دن گزرن تو بعد ماں حلیمہ قبیلہ بنو سعد دی آ گئی ہے مکے دے اندر بچہ نین واسطے اللہ دے محبوب پیغمبر نو لے گئی ہے اے لے جا کے قبیلہ بنو سعد دے اندر رضائی ماں بنی ہے دودھ پلان دی رہی ہے لیکن ایتھے کچھ باتاں دی میں وضاحت کرنا چاہنا اس وجہ تو تاکہ حقیقت توڑے سامنے آوے تساں قصہ کہانیاں بہت زیادہ سنیاں ہونگیاں ماں حلیمہ ڈاچی تے آئی ڈاچی بڑی کمزور سی چل نہیں سی سکدی تر نہیں سی سکدی بڑے اوکھیاں کر کے ماں حلیمہ آئی تے ماں حلیمہ دا جڑا پنڈ سی نا جڑی وسطی علاقہ سی اتھے بھی ساری قحط سالی سی حال ہون کوڑی سی مر چلے سن کچھ نہیں سی رہا انہاں دا بس جڑا نا رول دی پھول دی آئی دوسریاں ڈاچیاں اگے لنگ گئیاں ماں حلیمہ پچھوں شودی رول دی پھول دی آئی ڈاچیاں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو او عورتاں چھوڑ گئیاں یتیم سمجھ کے کی کر گئیاں چھوڑ گئیاں ایڈا سونا لال بھی کوئی چھوڑ دیاں نے کملیاں سانو یتیم سمجھ کے چھوڑ گئیاں نالے ایک گلاں بیان ایک قصہ گو لوگاں دیاں باتاں نے اینا چیزاں دا حقیقت نال کوئی تعلق نہیں میں اگے چل کے دی وضاحت دستا کیوں یتیم سمجھ کے چھوڑ گئیاں وہی اینو جو اسی لے گئیاں تے اے دے دودھ دی اجرت کون دوے گا اینو سامبن دی اجرت کون ایسے ایہی گل بیان کر دینا ہن تسی اے ویکھو سردار عبدالمطلب کیدا پوتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کیدے پوتے نے کیدے سردار عبدالمطلب دے جڑا سردار عبدالمطلب اپنے پتر نو بچان لئی 100 اونٹ قربان کر سکدا سی او سردار عبدالمطلب اپنے پوتے دی دودھ دی اجرت نہیں سی دے سکدا بولو نہیں سی دے سکدا جڑا سردار عبدالمطلب ملک شام یعنی دوسرے ممالک تک او دے کاروبار سن یعنی پاکستان تو لے کے جدے دبئی سعودی عرب تک کاروبار ہون او اپنے پوتے دی دودھ دے پیسے نہیں دے سکدا بولو یار نہیں دے سکدا او جڑا بیت اللہ دا متولی ہوئے او اپنے پوتے دے دودھ دے پیسے نہیں سی دے سکدا او جڑا دور دراز دے باہر دے ملکاں چوں آن والے لوگاں تے حاجیاں نو کھانے پکا کے کھواوے دیگاں پک مشہور ہون اور بنو ہاشم ہاشم دا کی میں نے بلا ہاشم دا میں نے ٹکڑے ٹکڑے کرنے والا ہاشم کیوں کہندے سن بنو ہاشم کیوں کہندے نے آپ ہاشم دی اولاد وچوں ہاشم دا مطلب ہے ٹکڑے ٹکڑے کرنے والا یہ نہیں ہاشم روٹیاں دے ٹکڑے ٹکڑے کر کے لوگاں نو کھلاندا ہوندا سی ایڈا سونا مہمان نواز سی اور جڑا سردار عبدالمطلب باہر والے مہماناں دی اتنی وڈی مہمان نوازی جتنے ہزاراں بندے بیت اللہ وچ حج کرن اوندے سن انہاں نو روٹیاں کھواندا سی چنگی مہمان نوازی کردا سی ستو پلاندا سی او اپنے پوترے دی او دودھ دے پیسے نہیں سی دے سکدا بولو نہیں سی دے سکدا بیت اللہ دا متولی ہے اتنا وڈا سردار ہے جی او چھڈ کے چلیاں گئیاں یتیم سمجھ کے پیسے نہیں سی دے اس گل دا حقیقت نال کوئی تعلق نہیں ایویں ممبر تے کھلو کے میں جھوٹیاں گلاں بیان کیتی جاں میرے کول نہیں ہو سکدا یہ بات میں تانوں حقیقت دسنی ہوندی ہے کھول کے اور اگلی گل سنو ماں حلیمہ آئی ڈاچی کسے بھی حدیث وچ ڈاچی دا ذکر نہیں ایک اور سواری دا ذکر ہے ڈاچی دا ذکر نہیں اور ڈاچی نہیں سی یہ تے سارے مولویاں دا اتفاق ہے تسی کدی بھی کسے مسلک دے اہل علم نو پوچھو گے وہ ڈاچی نہیں سی سواری چلو اے بات دور نہ چلی جائے میں جڑی بات سمجھانا چاہتا آندے نے جی ماں حلیمہ دے گھر کچھ بھی نہیں سی
मां हलीमा दे घर ओदा जड़ा अपना बाल सी ओदा दुध पूरा नहीं सी हुंदा। मां हलीमा एडी कमली सी अपने पुत्र दा दुध पूरा हुंदा नहीं, दूजियां दे पुत्र लैण तुर पई। अजीब बात नहीं, अपने पुत्र दा दुध नहीं सी पूरा हुंदा ते दूजियां दे पुत्र। ये नबी पाक दियां बरकात दा इनकार नहीं। ये बात मैं इस वजह तो बयान कर रहा हाँ, जदों यहूदियां दे सामने ईसाइयां दे सामने असी गलबात करते हैं ना, जदों किसी काफिर दे सामने गलबात करी दी है ना, वो आंदे ने तुसी अपने नबी दे बारे झूठे किसे बयान कर दो। झूठे किसे बयान करने की जरूरत नहीं। ये नबी पाक दियां बरकतां दी वजह तो ते अज असी जिंदा वां। ये आप दियां बरकतां ने के जमाना सानू जानदा है। आप दी बरकत दा इनकार नहीं, झूठे किसियां दा इनकार है। आप दी बरकत दी वजह तो ही ते असी इस मिंबर ते खड़े हाँ, वरना कौन? ओए आप दी बरकत ही सी ते जिन्हें हबशे ते बिलाल नू चुकिया ते सरदार बना दिता, जिन्हें हबशे नू बिलाल तो चुकिया ते जन्नत दियां सैरां करवा दितियां, ते आप तो दूर होण दी वजह तो जलील होया अबू जहल ते अबू लहब। नबी पाक दे सके चचा भी सन, आप दी बरकत तो फायदा नहीं चुकिया, सरदार भी सन ते आज कोई जिक्र नहीं करदा है कि नहीं? ये आप दियां बरकतां ने, आप दी बरकत दा इनकार नहीं। नबी पाक दे लुआब पाक विच बरकत सी, टुटियां हड्डियां जुड़ जांदियां सन, अखां दा दर्द मुक जांदा सी, चंद बंदियां दा खाना 1000 बंदे तो ज्यादा बंदे खा लेंदे सन। आप दी बरकत दा इनकार नहीं। बात एवे कि हकीकत की है, एक किस्से कहानियां ने। कोई भी हलीमा तो पहले दाई छड़ छुड़ के को नहीं गई ते हलीमा एडी भी कमजोर नहीं सी। ते दूसरी गल एवे ए नहीं कि हलीमा तरस खा के ले गई, नहीं उन्हें उजरत मिलदी सी। सरदार दे बेटे सन अल्लाह दे महबूब पैगंबर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई आम ताम खान दे नहीं सन, सरदार खानदान दे अल्लाह दे पैगंबर चश्मो चराग सन। ते एडे तरस ना खवाओ, इस पैगंबर दी रोशनी नाल दुनिया ने रोशनास होना है, ते लोगों को तरस ना खवाओ। अल्लाह पाक अपनी रहमत दियां बारिशां नाज़िल कर रहा है। हलीमा ले गई अल्लाह दे महबूब पैगंबर नू दूध पिलांदी रही है। 6 महीनों दे बाद हलीमा रिवायत दे अंदर मिलदा है 6 महीनों दे बाद हलीमा अल्लाह दे महबूब पैगंबर नू मां आमना दे नाल मुलाकात कराने वास्ते, मां आमना दे नाल मिलान वास्ते लेके आउंदी हुंदी सी। ए वक्त गुजरदा रहा, जदों 2 साल दी मुद्दत रज़ात पूरी हुई है। ए अरब दे अंदर इस वजह तो रिवाज सी कि जदों बच्चा पैदा होंदा सी उस बच्चे नू दिहात दे अंदर भेज देंदे सन दूध पिलाण वास्ते, खालिस चीज़ां खवाण वास्ते, अच्छी तरबियत वास्ते, अरब दी अरबी खालिस बोली वास्ते। क्योंकि जेड़ी बोली दिहात विच मिलदी है असली ओ शहर विच नहीं मिलदी। जेड़ा खालिस खाना ते खालिस पानी दिहात विच मिलदा है, वो शहर विच नहीं मिलदा। जितनी अच्छी तरबियत अखलाक दिहात च मिलदी है, शहर च नहीं मिलदी। और चौथी वजह ऐसी बच्चा कम करन दे नाल मजबूत होंदा है, ओदियां हड्डियां मजबूत होंदियां ने, ताकि ए बकरियां चराएगा काम करेगा, एदियां हड्डियां मजबूत हो जाणगियां, एदे आसाब मजबूत हो जाणगे। अल्लाह दे महबूब पैगंबर जदों 2 साल मुद्दत रात पूरी हुई है, हलीमा सादिया अल्लाह दे पैगंबर लेके हलीमा नू हलीमा सादिया क्यों कहते हैं? क्योंकि बनु साद कबीले दी सी, बनु साद कबीले दी सी, इस वजह तो हलीमा सादिया कहते हैं। हलीमा सादिया लेके गई है 2 साल बाद, मक्के दे अंदर वबा फैली हुई है, बीमारी आई हुई है। हलीमा सादिया परेशान हो गई है किते इनू बीमारी ना लग जाए। हलीमा फिर वापस ले आई है। 2 साल दा होर अरसा अल्लाह दे महबूब पैगंबर हलीमा सादिया को रहे ते एक दिन अल्लाह दे पाक पैगंबर अपने भाई अब्दुल्ला दे नाल रजाई भाई जो हलीमा दा बेटा सी ओदे नाल बकरियां चरान वास्ते पहाड़ां दे दरमियान गए हुए ने, बकरियां चरा रहे ने ते खाना लियाना भूल गए ने। नबी पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने भाई नू आख्या जा तू अम्मा कोलों खाना ले आ, मैं बकरी
بکریاں دی دیکھ بھال کردا واں میں بکریاں دا خیال کردا واں ہن توجہ کرنا بڑی قیمتی بات سمجھان لگا جدوں اے ویر کھانا لین واسطے گیا اللہ دے محبوب پیغمبر خود دے حدیث بیان کردے نے سلسلہ احادیث صحیحہ دے اندر حدیث موجود ہے آپ نے فرمایا میں چھوٹا جہا سا میں ہلے بچہ سا میں بکریاں دا خیال کر رہا سا بہت بڑے پرندے سفید رنگ والے آسمان تو آئے اے اللہ دے فرشتے سن پرندیاں دی شکل دے اندر رہے سن ایک فرشتہ دوسرے فرشتے نو کہن لگا ہوا کیا اے اوہی ہے جدی طرف اسی آئے او دوسرا فرشتہ جواب دینے لگا جی اوہی ہے جدی طرف اسی بھیجے گئے نبی پاک نے فرمایا ایک فرشتہ آسمان اور زمین دے درمیان کھڑا ہو گیا ایک فرشتے نے منو آ کے زمین پہ پکڑیا پکڑ کے منو زمین پہ لٹا دیتا پیار دے نال آرام دے نال زمین پہ لٹا کے میری قمیض تے بٹن کھولے نے کرتے دے بٹن اتارے نے کرتا اتار کے تے میرا سینہ چاک کرنا شروع کر دیتا آپ نے فرمایا میں ویکھ بھی رہا سا میرا سینہ چاک کر رہے ہیں میرے سینے دا آپریشن کر رہے ہیں لیکن درد کوئی نہیں سی ہو رہی آپ نے فرمایا میری آنکھاں دے سامنے انہیں میرا سینہ چاک کیتا سینہ چاک کرن تو بعد انہیں میرا دل کڈیا دل کڈن تو بعد دل دے بھی دو ٹکڑے کیتے چاک کیتا چاک کر کے وچوں دو کالے جے نقطے کالے جے نشان والیاں دو چیزاں کڈیاں او شیطانی اثرات سانو کٹ کے باہر سٹ دیتے تے جنت دے وچوں سونے دے برتن دے اندر ایک پانی لے کے آئے ہوئے سانے اللہ دے دو فرشتے او دے نال میرے دل نو غسل دیتا گیا دل نو غسل دے کے پھر دل نو دل والی جگہ تے رکھیا گیا پھر میرے سینے نو سیتا گیا مسلم شریف دے اندر روایت موجود ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے نبی پاک دی آخری عمر تک آپ دے بڑھاپے تک آپ دے اس سین والا نشان آپ دے سینے دے اندر موجود سی اسی ویکھے ہویا سی اللہ نے نشانی اس وجہ تو رکھی ہے تاکہ کوئی اے نہ آگ سکے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جھوٹ بول رہے بچپن دیاں غلط گلاں اللہ پاک نے اپنے نبی نو سچا ثابت کرن لئی اے نشان باقی رکھیا ہن ذرا میری طرف توجہ کرنا آپ نے فرمایا جدوں میرا سینہ سی دیتا گیا اس تو بعد ایک ترازو لے آندا گیا جو ہی او ترازو قائم کیتا گیا اس ترازو دے ایک پلڑے دے اندر منوں بٹھا دیتا گیا تے دوسرے پلڑے دے اندر ایک بندے نوں بٹھایا گیا ہے وزن کروایا گیا تولیا گیا تول کروایا گیا موازنہ کروایا گیا مقابلہ کروایا گیا آپ نے فرمایا ایک بندہ میرا مقابلہ نہیں کر سکیا اس پلڑے دے اندر پھر دو بندیاں نوں بٹھایا گیا میرے نال مقابلہ کروایا گیا وہ دو بندے بھی میرا مقابلہ نہیں کر سکے آپ نے فرمایا پھر میرے مقابلے دے اندر 10 بندیاں نوں بٹھایا گیا تے وزن کرایا گیا وہ 10 بندے بھی میرا مقابلہ نہیں کر سکے پھر میرے مقابلے دے اندر 100 بندے نوں بٹھایا گیا ہے ایک پلڑے چ میں بیٹھا ہویا تے ایک پلڑے چ 100 بندہ بیٹھا ہویا ہے اے 100 بندہ بھی میرا مقابلہ نہیں کر سکیا پھر دوسرے پلڑے دے اندر 1000 بندے نوں بٹھایا گیا ہے ادھر 4-5 سال دے معصوم محمد نوں بٹھایا گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اے 1000 بندہ بھی اللہ دے پیغمبرہ دا مقابلہ نہیں کر سکیا حتیٰ کہ آپ نے فرمایا جدوں 1000 بندے دے نال میرا وزن کیتا گیا ہے مقابلہ کروایا گیا ہے 1000 بندے والا پلڑا جو اتے چکی گیا کہ انج لگدا سی جویں اے بندے میرے اتے گر جان گے تے اے زمین والا فرشتہ وزن کروا رہا ہے آسمان اور زمین دے درمیان جڑا فرشتہ کھڑا ہویا ہے زمین والے فرشتے نو کہن لگا کیڑی ہستی دے نال وزن کر رہے ہیں کیڑی ہستی دے نال تول رہے ہیں کیڑی ہستی دے نال موازنے کرا رہے ہیں اے کیڑی ہستی دے نال 1000 بندے دا مقابلہ کروا رہے ہیں ایک سائر تے اے ہستی ہوے ایک سائر تے ساری کائنات دے لوگ ہون ایک سائر تے اے ہستی ہوے ایک سائر تے ساری کائنات دا حسن ہوے ایک سائر تے اے ہستی ہوے
میں ایک سیر تے 18,000 جہان بھی آ جان، ایک سیر تے ہستیوں میں ایک سیر تے ساری کائنات دیاں چیزاں بھی آ جان، ایک سیر تے ہستیوں میں ایک سیر تے دی ساری امت موجود ہوئے، اس امت دے اندر کون کون شامل ہے لوگو؟ ایمان آپ دے اصحاب بھی شامل، آپ دے اہل بیت بھی شامل، آپ دے تابعین بھی شامل، تبع تابعین بھی شامل، ائمہ مفسرین، ائمہ محدثین، امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام احمد بن حنبل، امام جعفر صادق، ساری کائنات دے لوگ موجود ہون، ایک سیڑ تے 5 سال دا لال محمد موجود ہوئے، ساری کائنات دے لوگ بھی اس پیغمبر دا مقابلہ نہیں کر سکتے۔ اے عقیدہ آسمان تو آئے لوگو، نبی پاک نے فرمایا میں ویکھ رہا ہوں آسمان اور زمین دے درمیان جڑا فرشتہ ہے، زمین والے فرشتے نو کہن لگا ایک کیڑی ہستی دے نال وزن کر رہے ہیں، ایک کیڑی ہستی دے نال مقابلے کروا رہے ہیں، ساری کائنات دے لوگ ایک سینتے ہون، آمنہ دا لال محمد کریم ایک سینتے ہون، ساری کائنات دے لوگ اس پیغمبر دا مقابلہ نہیں کر سکتے۔ سردار عبد المطلب دے پوتے سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا وزن ہو رہا ہے، ٹائم موگ گیا، میں اپنی بات مکان لگا، ایک تی ہو گئے نے، جدوں وزن کیتا گیا نا تے ادھروں ماں آمنہ نو پتہ چلے کہ کسی نے پج کے جا کے دسیا آمنہ او جڑا تو پالن واسطے دودھ پلان واسطے نہ لے کے آئی بیٹا محمد، انہوں کوئی آئے نہیں، 2 بلاواں 2 پرندے، اون دا سینہ چاک کیتی پہنی، انہوں مارن لگے نہیں، انہوں قتل کرن لگے نہیں، آمنہ پریشان ہو گئی، کی بنے گا اتنا سونا وہ دشمن کی بنے گا، بہت زیادہ پریشان ہوئی۔ انشاءاللہ اگلی تفصیل اگلے جمعے دے اندر، بات صرف ہی سمجھائیے کہ ساڑھا یہ عقیدہ ساڑھی یہ محبت اس جمعے اس مسجد چوں انشاءاللہ تانوں مل دی رہے گی، جن دی الحمدللہ اسی آپ نال محبت کر دیاں، جن دا پیار کر دیاں، کتوں ہی تانوں نہیں ملے گا، نہ آپ دی شان ورگی کسی دی شان ہے، نہ آپ دے مقام ورگا کسی دا مقام ہے۔ ماں حلیمہ نو جدوں خبر پہنچی، ماں حلیمہ ڈر گئی ہے، پتہ ہے نا کی کیفیت ہوندی ہے بندے تے، بندہ پرونا بھی آیا ہوئے نا، کوئی پانجا کوئی رشتہ دار تے پتہ چلے کہ انہوں کوئی ماری جاندہ ہے تے پھر وہ کتنی کیفیت ہوندی ہے۔ ماں حلیمہ نو جدوں پتہ چلے آنا تے انہوں بندے مار دے پے نہیں، انہوں تے قتل کرن لگے نہیں، وہ سینہ بھی چاک کر دیتا ہے، ماں حلیمہ پریشان ہو گئی۔ اگلی انشاءاللہ تفصیل صحیح روایات دی روشنی دے اندر اگلے جمعے انشاءاللہ، اگلے جمعے چھٹی نہیں ہوندی، اگلے جمعے اگلے جمعے انشاءاللہ تفصیلاً بیان کرانگا۔ اللہ پاک جو سنے سنائے قبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔